پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی حکومت کشمیریوں کو چپ کرانے دے واسطے ہر ویشانہ حربہ مقبوضہ جموں کشمیر کے اندر استعمال کر چکی ہے۔ بھارتی فورس دے اہلکاراں سن پورے مقبوضہ جموں کشمیر وچ بڑے پیمانے دے اوتے گرفتاریاں دا سلسلہ شروع کر کے دا ہے۔ حالیہ دیہاڑاں وچ کشمیر بھر وچ بڑے پیمانے دے اوتے چھاپاں وچ ڈاکٹراں، انجینئراں اور استاداں سمیت 500 دے زیادہ کشمیریوں کو گرفتار کر کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ گرفتاریاں دی موجودہ اس لہر ایک کشمیریوں وچ خوف اور ہراس دا ماحول پیدا ہو گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تازہ گرفتاریاں سیاسی انتقام دا بہت بڑا عمل ہے۔ حریت رہنماواں، کارکناں اور نوجواناں سمیت ہزاراں کشمیری مختلف بھارتی جیلاں وچ پہلے تھی نظر بند ہیں۔ گرفتاریاں دا مقصد کشمیریاں دے آزادی دے عزم کو توڑنا ہے۔ بھارت دی مودی حکومت کشمیریوں کو جھوٹے الزامات وچ بار بار گرفتار کر کے انہاں کو سیاست وچ جگہ دینے سے انکار کر رہی ہے۔ بھارت کشمیریوں دی غیر قانونی گرفتاریاں کو اور زیادہ لمبا کرنے دے واسطے سخت قوانین دا استعمال جاری رکھا ہوا ہے۔ کشمیری لگاتار خوف وچ زندگی گزارنے دے تے مجبور ہیں۔ ہر گرفتاری کشمیریوں دے اندر سخت خوف اور ہراس دا ماحول پیدا ہو رہا ہے۔ مودی مسئلہ کشمیر دے حل دے تمام پرامن ذرائع کو تباہ کرنے دے تے بضد ہے۔ کشمیریوں دے آزادی دے جذبات کو دبانے دے واسطے بھارت دا ظالمانہ رویہ 5 اگست 2019 تے بہت زیادہ بڑھ گیا ہے۔ مودی کو یاد رکھنا چاہیے کہ جبر کسی بھی عوام دی انہاں دے حقوق دے واسطے جائز جدوجہد کو نہ اس سے پہلا روک سکیا ہے اور نہ آئندہ روک سکسی۔ بھارت دی مودی حکومت اختلاف رائے کی آواز کو دبا کے کشمیریوں دے آزادی کے جذبہ کو کسی بھی صورت وچ ختم نہیں کر سکتی۔ عالمی انسانی حقوق کے اداروں کو مقبوضہ جموں کشمیر وچ بڑے پیمانے دے اوتے غیر قانونی گرفتاریاں دا نوٹس کرنا چاہیے۔